ساڈے علاقے دے بہت اچھے شاعر ہن، بہت ہی اچھے، اور پورے آل پنجاب وچ پڑھدے ہن، اور انہاں مینوں دعوت دتی ہے، اور جتھے حکم کرن میرے کول انکار نہیں ہو سکدا۔ اور میں ابتدا کریساں آپدے عقیدے توں کہ میرا عقیدہ کیا ہے۔ کیا عبادت تے کیا اے سجدے ادا کریں پر اصول سمجھیں۔ کیا عبادت تے کیا اے سجدے ادا کریں پر اصول سمجھیں۔ کوئی وی کم اے تجارت آلا، اے گھاٹا نفع تے مول سمجھیں۔ کیہڑی گلوں جاوید اے ہوندی، اے رد نوں سمجھیں قبول سمجھیں۔ علی دی حب نہیں جے دل دے اندر، توں اپنے سجدے فضول سمجھیں۔ علی ہے باب العلوم سوہنا، جے نہ منیسیں تاں چارہ کوئی نہیں۔ قبر دے اندر، حشر دے اندر، جے پنج نہ ہوون گزارا کوئی نہیں۔ مہربانی، مہربانی۔ اور ہن فرض نمازاں پنج جیویں، اوہدا عشق وی فرض عین ہے۔ بھائی لجتا۔ تے ناں لینا سینہ ٹھر ویندا ہے، میری روح بے چین دا چین ہے۔ تے حب اس دی خاص عطا ہوئی ہے، اللہ پاک دا میں تے دین ہے۔ جاوید بلوچ جے سچ پچھنا ہے، میرا دین ایمان حسین ہے۔ اور مسات خالد دی نذر کہ پھل جیڈا ہی ماڑا پھل ہوندا ہے، اوہدی ذات بدلدی کوئی نہیں۔ پھل تاں پھل ہوندا ہے نا سئیں۔ پھل جیڈا ہی ماڑا پھل ہوندا ہے، اوہدی ذات بدلدی کوئی نہیں۔ رات نوں جتنا دینہہ آکھو، کدے رات بدلدی کوئی نہیں۔ تے جاوید بلوچا راٹھاں دی گل بات بدلدی کوئی نہیں۔ ہووے رج پیسہ تاں وی کنجراں دی اوقات بدلدی کوئی نہیں۔ مہربانی۔ تے سن کے نہیں سکھیا، شابش اے تینوں من دیاں دھاڑاں تے چیکاں دے کولوں۔ انسان دا ضمیر تے انسان نوں ضرور غلط تے صحیح دا رستہ ہے۔ پیر گوگے شاہ صاحب، کہ سن کے نہیں سکھیا، شابش اے تینوں من دیاں دھاڑاں تے چیکاں دے کولوں۔ منگدا دعا ہاں جو رب سائیں بچاوے شالا پرائیاں اڈیکاں دے کولوں۔ تے خوشامد جاویدا نہ کریے کسے دی، بچ ونجیے ایہہ جئی پھٹیکاں دے کولوں۔ بھاویں معمولی ہے سیکن دے کانی، بھا وی نہ منگیے شریکاں دے کولوں۔ مہربانی۔ تے جناب دی ساراں دی نذر کہ ناممکن ہے جیہڑا پت جھڑ وچ ودا مست بہار گلینا ہے۔ ناممکن ہے جیہڑا پت جھڑ وچ ودا مست بہار گلینا ہے۔ جاوید بلوچا کچ دے شہر وچ ودا کچ پائیدار گلینا ہے۔ تے محدود کہانیاں تک ہن پئے جیہڑے توں کردار گلینا ہے۔ کیڈا کملا ہے اس دور دے وچ ودا مخلص یار گلینا ہے۔ تے چٹے، ایہہ سپیشل بھائی مجاہد حسین گوگے شاہ واسطے شعر ہے کہ چٹے دینہہ حسرت دے قافلاں نوں ودے اج سالار لٹیندن۔ چٹے دینہہ حسرت دے قافلاں نوں ودے اج سالار لٹیندن، نہیں دشمن بن کے لٹ سکدے، اوہے بن کے یار لٹیندن۔ تے نہ بھل جاوید مہاندراں تے بندے ہن فنکار لٹیندن، پہلے چور ہن لٹدے جھگیاں نوں، ہن پہرے دار لٹیندن۔ اور جیندی سانجھ منافیاں تک ہووے، مینوں اس بھائیوال توں ڈر لگدا ہے۔ یاسین خان بلوچ صاحب، جناب دا ہی شکریہ، تساں تشریف لے آوے۔ کہ جیندی سانجھ منافیاں تک ہووے، مینوں اس بھائیوال توں ڈر لگدا ہے۔ ڈھلی رت اچ لگدا ہے نکھڑ ویسوں، اس قیل مقال توں ڈر لگدا ہے۔ تے لجپال دے روپ اچ ٹھگ ہووے، مینوں اس لجپال توں ڈر لگدا ہے۔ رہوے سنگت عروج تے ڈر کوئی نہیں، جاوید زوال توں ڈر لگدا ہے۔ کہ تیری ضد جاوید دے وس اچ نہیں، کجھ کان حالات نوں ڈٹھا ای۔ تیری ضد جاوید دے وس اچ نہیں، کجھ کان حالات نوں ڈٹھا ای۔ پکھی واس دے سینے دھڑکدا ہیں، اپنے جذبات نوں ڈٹھا ای۔ تے ہک جھوپڑی کل کائنات تیری، اس دی کائنات نوں ڈٹھا ای۔ ہوویں رعیت تے سانگے حاکماں نال، میرا دل اوقات نوں ڈٹھا ای۔ واہ خان صاحبا۔ اور خان صاحبا، کیا بات ہے، سوہنا، سوہنا، سوہنا۔ اج کل دے دور دی عام روٹین اے، بندے لا لیندن جذبات اچ۔ اج کل دے دور دی عام روٹین اے، بندے لا لیندن جذبات اچ۔ زر مال دے عادی پیراں تے، کداں کھڑدن تنگ حالات اچ۔ تے چڑھ ویندن سنگت دے عرشاں تے، ایہہ جھٹ کھن دی ملاقات اچ۔ لجپال جاوید بلوچ گلینا ہے، گھٹ لبھدن اس کائنات اچ۔ تے کجھ لوگ تاں صفت دے نانگ ہوندن، ڈنگ لیندن ڈنگ توں بچیں۔ کجھ لوگ تاں صفت دے نانگ ہوندن، ڈنگ لیندن ڈنگ توں بچیں۔ بے نسلے سجن توں توبہ توبہ، بے فیضے سنگ توں بچیں۔ تے جیہڑا لایاں ای ہتھ تے نہیں چڑھدا، اس کچے رنگ توں بچیں۔ جیہڑی ہر وینی وچ سج جاوے، جاوید اس ونگ توں بچیں۔ تے تہانوں، میرا آخری شعر ہے کہ تہانوں کے پتہ اجڑن کے ہوندا ہے، تساں صرف بہار دے بیلی۔ تہانوں کے پتہ اجڑن کے ہوندا ہے، تساں صرف بہار دے بیلی۔ تساں سنگت نبھاونا کے جانو، تساں ڈینہہ ڈو چار دے بیلی۔ تے تہانوں ہنج دے سیک دا علم کیا، او تساں ہو مسکار دے بیلی۔ ڈھلی رت جاوید نہیں سائیں بندے، تساں بخت ڈوپہر دے بیلی۔ بڑی مہربانی بھائی جان، بڑی مہربانی۔